نبی کریم علیہ السلام نے دادا جان فرماتے نے بیٹی آمنہ کنیا اڑے کا کرنی ہے عرض کتے بابا میں اپنے عبداللہ دیا اڑے کا کرنی ہے فرمایا نہیں بیٹی آمنہ جنہیں عبداللہ دیا اڑے کا کرنی ہے دنیا تیرے آئے نہیں جائے اور دنیا تو ٹر گئے شہر کی فرمانا کہ ٹر گئے اجڑی وسدی ہوگلی مدنیا میں گھٹ دیتی جدیارا حضرت سید آمنہ فرمانے آنے میں مدینے والمو کر کے اللہ کہتی عبداللہ آ جاؤ میں نو کہتے سہارے چھوڑ گئے ہو نبی جی دی امی جان حضرت سید آمنہ فرمانے آنے میں دن بھی رونی ہوں میں رات بھی رونی ہوں اور میرا عبداللہ آ جائے اور میرا عبداللہ آ جائے آپ فرماتے ہیں دن رات جو دن علی سانا ایک دن روندے میری اکھ لگی تھی ادھی رات دا بیلا ایک سونا جا بابا میری خواب وچ آیا بچے جوان نہ بولو سبحان اللہ آپ فرماتے ہیں روندے ادھی رات دا بیلا تھا بابا خواب وچ آیا تو میں نے آگے کہندا کہ آمنہ تینوں مبارک ہوئے تینوں مبارک ہوئے حضرت سید آمنہ ایک بابے والے ویک کے فرماتے ہیں بابا جنہاں خامت دنیا تو ٹوٹ جاوے انہوں مبارکہ تا نہیں دی دیا ہوتی انہوں تو اللہ دا حکم آکھی داؤں گا تے بابا تو سے میں مبارک کھا دی دین لگے جی اس بابے نے حضرت سید آمنہ والویک کے فرمائے آمنہ کی ہویا جی تیرا ہے خامت عبداللہ ٹور گیا ہے تینوں اللہ جانے جی پتر عطا کرے گا جندہ جا کے بھی ذکر کرے گا تے رب بھی ذکر کرے گا جس کا نام محمد ہوئے گا اللہ تمہیں چلے جا پتر عطا فرمائے گا ماشاءاللہ اللہ پاک سلامت رکھے یا الہ العالمین جڑے حق تیرے محبوب دے ذکر دے وچ اٹھ دینے نہ کسی کمینے دا محتاج نہ کرتا یا رب العالمین تینوں تکیاں یاد خدا قبلہ قرشہ اے دو سبحان اللہ نہیں سبحان اللہ تینوں تکیاں یاد خدا حق دی پہچان تے تو ہے تینوں تکیاں یاد خدا حق دی پہچان تے تو ہے کہ نام جے حاکم جسم کما اس جسم دی جان تے تو ہے جسم کما اس جسم دی جان تے تو ہے تے جڑ کیتے رب نے مومنا تے وڈا احسان تے تو ہے ذالک کتاب تو پتہ چلے دراصل قرآن تے کتاب تو پتہ چلے دراصل قرآن تے تو ہے کہ اکھ دے نیڑے وسوسیاں اکھ دے نیڑے وسوسیاں اکھ دے نیڑے وسوسیاں اور نہ کچھ بھی وسوسیاں اکھ دے نیڑے وسوسیاں اور نہ کچھ بھی وسوسیاں تیرے بجی کتنا جیوا تیرے بجی کتنا جیوا اے میرے وسوسیاں اکھ دے نیڑے تیرے بجی کتنا جیوا اے میرے وسوسیاں پوچھ لے حال یار طبیبہ
रुसना रुसना खेड न सोना नाल खिजर दे रस वसाना रुसना रुसना खेड न सोना नाल खिजर दे रस वसाया पुरजा पुरजा ये गए जरा ऊंची आवाज में बोलो सुभान पुरजा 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 लोकां समझे किबला कारी साहब कुछ लोगों का ख्याल है कि असी नात पढ़ के पैसे लेंदे हैं ते असां कमाई बना लईए असल गल ते कि अमना दे लाल दा जिक्र करदे हैं साडे किहड़े ट्रक चलदे पैण ओ दित्ती जांदा है सिखाई चाचा बस ओ दित्ती जांदा है असी खाधी जांदे हैं ओदा नाम ले जांदे हैं किस नाल कोई ठगी तो नहीं मारदे किसी दी जेब तो नहीं लोकां समझिया निक्के लो तवज्जो है ना ऊंची आवाज में बोलो सुभान अल्लाह लोकां समझिया निक्के लो फेर भी नहीं ए विक्के लो लोड़ पई ते काम ना है निकले खोटे सिक्के लोग जे तोना दी होई करते जे जो टिक्के लोग आटा नाल खिजरते लावे बेकदरे ते टिक्के लोग करते रहते टिक्की पैया करते रहते टिक्की पैया कोठी कमली जिया जैया करते रहते या रसूल अल्लाह करते रहते टिक्की पैया कोठी कमली जिया जैया मालिक होके पूछने मैनू की दसा मैं कौन कैया ला गरजीदा ओ सुल्तान है मैं जिस ढोल रियासत खैया की आया अज कोई होर खिजाती चार दिहाड़े में नहीं की आया अज कोई होर खिजाती चार दिहाड़े मैं भी नहीं पुरजा कीते गया फिर दोबारा सीते गया साडी भी तारीख लिखी सी बिच दीवार चुड़ीते गया भाने दबदा जब कद सटी टूटे चुपीते गया कौन खिजा ते क्या समुंदर एक सुर्खी विच पीते गए कौन खिजर ते क्या समुंदर एक सुर्खी पीते गया गल गुच्छी रवे ते चंगी है किबला गल गुच्छी रवे ते चंगी है दिल रुचि रवे ते चंगी है पांच खिजर फकर दे फापड़ तू अग बुझी रवे ते चंगी बच खिजर फकर दे फापड़ तू अग बुझी रवे ते चंगी है तो हाज़रीन मोहतरम खसूसी खिताब के लिए जिस शख्सियत को दावत देने जा रहा हूँ किसी तारफ के मोहताज नहीं हमारे इलाका की खूबसूरत आवाज़ हजरत इलामा कारी मोहम्मद इमरान आसी साहब से मौत में कि वो आए और अपने नूरानी वजदानी खिताब से हमारे दिलों को मुनव्वर फरमाएं उन्होंने आवन तो पहले मजमा जड़ा जागना चाहिए माशाअल्लाह सबसे आला हमारा नबी सबसे बाला हमारा नबी सबसे बाला हमारा नबी सबसे बाला हमारा
خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی ہم دو سنہ تو بعد نیاتی واجب الاحترام دوستو بزرگوں بھائیوں اللہ رب العالمین دا کروڑ احسان ہے جس رب کریم نے اج دی رات سنوں پھر اپنے محبوب دے میلاد دے اندر گزارن دی توفیق عطا فرمائی اور خوش نصیب حضرات نے ماشاءاللہ جنہیں دوست باب نے محفل پاک کا بڑا سونا اہتمام کیا اور ہر پنڈ والے محبتاں والے نے لیکن 365 والے تو ہڑیاں ڈھیری محبتاں نے انج سمجھ لو کہ روزانے تو ہڑی مسجد اندر محفل پاک ایک دن ناگا ہو جائے تجھے دن محفل پاک یعنی کہ اس علاقے میں جو 365 والے ہو کسی نمبر لے گئے کہ واقعی عشق رسول بتھیرے تو سی بیٹھے دیں اور یقیناً ایک دل ثبوت دینا کہ واقعی اس عشق مصطفیٰ در زندگی بسر کرنے ہیں تو میں انشاءاللہ الحمدللہ تو ہنوں اپنے استادوں والا جمعہ دے کے جانا ہے اے بھائی ناصر بڑی محبت فرماتے ہیں کہ والا پیر صاحب آکے در پہ نبی انہوں نے اینجی دی تقریر سنونی پہلے سارے مولویاں کسے نہ سنائی تو میں تو ہنوں نبی دا میلاد ایمی سنانا الحمدللہ اللہ فرمایا قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا کہ لوگوں میں تو ہڈے تے بہت بڑا احسان کیتا مومنوں میں تو ہڈے تے بہت بڑا احسان کیتا کہ میں اپنا رسول عطا کیتا جا سمجھدار پڑھے لکھے حضرات بیٹھے ہوئے احسان دی پتہ کدو لوڑ پوندی جدو انسان مشکل ویلے ٹر جائے اج دے دور کے اندر تو ویکھے اج جڑا سیلاب دا نظام چل رہا ہے لوگ مر چلے نہیں اگر کوئی انسان ڈوبدا پیا ہوے بنا سکتے اس نو کڈ کے انسان لے آوے نا سوکھی جگہ تے اوکھے ویلے چ کڈ کے او پتہ کی آکھے گا یار تیرا میں احسان قیامت تک نہیں بھول سکدا میں بڑے اوکھے ویلے چ ٹر گیا سا اے تو میرے تے احسان کیتا تو مینوں کڈ کے پھال لے آندا جی رب دی پاک بار وچ عرض کراں گے مولا اے کیڑا تیرے بندیاں تے اوکھا ویلا آ گیا سی کہ تو احسان کیتا کہ اپنا نبی عطا کر دیتا انج آواز آوے گی کہ بندیاں تیرے تے اوکھا ویلا آ گیا سی سکیاں بیٹیاں نو تو زندہ درگود کرن لگ پیا بہنا دے نال نکاح کرنے شروع کر دیتے تو میں نو بھول گیا سی تو بتا دی پوجا کرنا شروع کر دیتا تو سورج رو خدا مننا شروع کر دیتا تو بھول گیا سی تے پھر میں اپنا نبی رحمت بنا کے تیرے بل بھیج دیتا سی ہوں چیوات نہ بولو سبحان اللہ ایک باری ہو رہا تو بلند کرو تیری چیوات نہ بولو سبحان اللہ حالانکہ نبی کے ایک تے بھی گزارا ہو سکتا سی قیامت تک ایک نبی رہندے تے گزارا پھر بھی ہو سکتا سی اللہ نے بھئی 1,24,000 نبی رسول پیغمبر کیوں بھیجے اللہ دسنا چاہتا ہے ساری نبی نے لیکن محمد ورگا ہے ہی کوئی نہ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ تک ہر نبی رسول پیغمبر نے جو تو محمد دی شان پڑھی اور پھر محمد امتیاں دی شان پڑھی اور ناز کریا کرو اللہ کو ہمیں محمد امتی بنایا جی سارے نبی رسول پیغمبر رب دی پاک بار کے عرض کرتے سا مولا سانو نبی رسول پیغمبر ہمیں نہ بناؤ سانو محمد امتی بنا دے رب کعبہ دی قسم دی تو بیٹھ والے ہو جامعہ گلزار مدینہ چ بیٹھنے والے ہو اسی رب کو لو منگے نہیں کہ اللہ تو سانو محمد امتی بنا دے منگے رب نے امتی بنائے رحمت نہیں تو ہو گئی اثرات دیوکار نبی کریم علیہ السلام دے دیوانے تو ہاڈے میرے نبی انج رحمت بن گیا ہے نبی کریم علیہ السلام دے والد گرامی جس کا نام عبداللہ سی کل بھی شروع ہوگی تو اچھی بات رحمت بولو سبحان اللہ اللہ تعالیٰ سلامت رکھے پڑھئے رب دا قرآن تو اچھی بات رحمت بولو سبحان اللہ اثرات دیوکار نبی کریم علیہ السلام دے دیوانے دورو نبی کو دیان والے اللہ فرماتا قد من اللہ علی المؤمنین اللہ فرماتا مومنوں میں تو ہنے دے بڑا احسان کی تاج ہے
میں اپنا نبی رسول عطا کر دیتا جے عرض کرا گے مولا ساڑھے تے کہنا اوکا بنا آ گیا سی کہ اپنا نبی رحمت ورا کے بھیجے آجے اللہ فرمانا ہے کسی اپنے آپ کو سائڈ ہو گئے ساؤ میں نو مننا چھوڑ دیتا ساؤ کسی میں نو خدا نو بھل گئے ساؤ اپنی بیٹیاں نو زندہ درگود کرنا شروع کر دیتا سی سکیاں پیدا نہ نکاح کرنے شروع کر دیتے ساؤ ماں باپ دی عزت ختم ہو گئی ساؤ مطمئن خدا منی جا رہے ساؤ اے تو ہنڈے تے بڑھائیوں کا بیلا آ گیا سی میں اپنا نبی رحمت بڑھا کے بھیجے آجے اللہ فرماتا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ فرمانا میں رحمت بڑھا کے اپنا نبی بھیجے آجے نبیوں نبی جن پر اللہ فرمانا یا ایوہ النبی أرسلناك شاهدا ومبشرا ونذيرا سارا نبی اور نبی جنیا قسم رب قرآن میں بھی اٹھانا جے اللہ فرماتا کملی والے رحمت بڑھا کے میں تینوں بھیجے آئے احسان بڑھا کے تینوں بھیجے آجے سونے تو سونا ہی نہ اللہ دا قرآن فرماتا وَدُعَا واللیل اذا سجا اللہ فرماتا سونے تو سونا ہی ہے نہ ہے تیری قسمہ میں رب پہ چکنا تیری قسمہ میں رب ہو کے بے چکنا اجد دور دن دبی بیٹھے جائے قسم چکنی ہوئے تے بیلیو تھانو پتہ کہ چنگی چیز بھی قسم چکی دی ہوندی تو قسم چکن والا بھی ہوئے تو بندے آنے کوئی چنگا بندہ ہوئے قسم چکن والا ہوئے آج قرآن پہ قسم چکی جاتی یار او کنا سونا نبی ہوئے جن دی قسم رب چکدہ ہوئے سبحان اللہ اور نبی کن جایا نبی کریم علیہ السلام دے دادا جان فرما دے جملہ پھر سب کل شروع ہو گئی آپ فرما دے کہ جدو میرا پتر عبداللہ جوان ہویا سی ایک کل یاد رکھنا جدو حضرت عبداللہ جوان سی نا نبی جی دے ابا جان جوان سی بازار چل دے ہوندے سی عورتاں آپ دی زیارت کر دی ہونی سی انہا عبداللہ سونا سی ایک عورتاں حضرت عبداللہ والے بیٹھ نہیں سا بڑا بیٹھ نہیں سا پیچھے تھے حضرت عبداللہ ہوندے والے بیٹھ دے نہیں سی نبی کریم علیہ السلام دے دادا جان فرما دینے کے میں سوچیا ہے کہ میں اپنے پتر تک دے رشتہ اچھا طے کرنا ظاہری بات ہے ہر بندے دا یہی ہونا کہ میں بیٹے دا بیاہ کے دے اچھے طریقے والا کرنا تاکہ ان دی زندگی سونی گزر جائے آپ فرما دینے سوچ دیں ایک دن میں ٹر گیا خانہ کعبہ اللہ تو ہم نے سارے خانہ کعبہ سے زیارت عطا فرمائے اس سٹیج تو لے کے او اینڈ والے تک اونچی ہاتھ نال بلند کرو تو سبحان اللہ بولے آپ فرما دینے خانہ کعبہ دا دعا پہ کروں تو آپ کرنے آپ فرما دینے حدیب کعبہ میں آرام کر گیا ادھی رات دا ویلا کہ سونا جب بابا میری خواب بھی چلا آپ فرما دینے کہ سونا جب بابا میری خواب بھی چاہے تو میں نے آکے مبارک پہ دینا آندے پہ پریشان اب ہے جب تیرے پتر کا رشتہ رب نے طے کر دیتا ہے آج دے دور دے اندر کوئی آکھے معدلہ کہ نبی جی دے ابا جان بھی ایمان تے نہیں سی تے امی جان بھی ایمان تے نہیں سی وہ بھی جنہ دا رشتہ طے کرنے والا رب ہوئے کنے کو باغ ہوندے مانگے آج کو پینڈ دا چودھری تے نمبر دار اٹھ کے کسی دا رشتہ طے کرتے ہوئے تے بڑے مان کرتے نے فلان چودھری نے میرے پتر دا رشتہ کیتا میرے بیٹی دا فلان نے رشتہ کیتا وہ بھی جنہ دا رشتہ کرون والا رب ہوئے اچھی جوانا بولو سبحان اللہ نبی کریم علیہ السلام دے دادا جان فرماتے نے ادھی رات ویلا میں خانہ کعبہ دے گنا پڑھنے کہ میں چکر پہ لگونا حدیب کعبہ چہرہ فرما گیا ایک سونا جا بابا میری خواب چھ آیا جے آج فرما دینے بابا پریشان ہوں تو اپنے پتر بے رشتے نہیں پریشان ہے اللہ نے تیرے پتر عبداللہ کا رشتہ طے کر دیتا ہے نبی کریم دے دادا جان فرما دینے میں آنے والے چا دیوارے بھی دس دیا جے
میرے رب نے میرے پتر کا رشتہ کدھر کیتا جے فرمایا بابا شہر مدینہ اچھی جیوان نہ بولو سبحان اللہ شہر مدینہ ہے مدینے دے اندر ایک گھر ہے اس گھر میں سربراہ دا نام وہب بن عبد مناف ہے ادھر انہی بیٹی آمنہ جوان ہے ادھر ہڈا پتر عبداللہ جوان ہے ادھر عبداللہ بھی پاک ہے آمنہ بھی پاک ادھر عبداللہ بھی پاک ہے ادھر آمنہ بھی پاک ہے یہ بابا سمجھے مدینے ٹوٹ جائے آجے اپنے بیٹے دا رشتہ ہوتے کر کے آجے رات گزری آپ فرماتے نے میں آن والے کلو پچھے میں آن والے جانی وارے بھی دس دے تسی ہونے کونو میں بابا جانی وارے بھی دس لے آجے تسی ہونے کونو انہوں فرمایا کہ میں نے یامنا سمجھے آجے میں 70,000 انبیاء دا سندار ابراہیم آیا بابا میں نے آمنا سمجھی میں تیرے پتر دا رشتہ قرآن والا تے دسن والا کرانا اس 70,000 انبیاء دا سندار ابراہیم آیا سی بھئی جندہ سنیا لے کے ابراہیم آوے تے رب والو سنیا آوے تے والا اور رشتے کیٹے پاک ہوندے ہوں گے نبی کریم علیہ السلام دے دادا جان فرما جانے توجہ میرے والے کرو تو جواد نہ بولو سبحان اللہ حالتی کرنا انہی رات ہوئی ہے جناب تسی انہیں تھکے ہوئے اسی دن رات محفلہ پڑھنی تھکنا سانو چاہیے تھکے پہ نہ الگ دن جڑا نہیں تھکے ہوا تو بلانے کر کے جواد نہ بولو سبحان اللہ آپ فرماتے نے دن ہویا تھے چونکہ نبی کریم علیہ السلام دے دادا جان جڑے سنا ایک امیرہ دی لسٹ جنہ دا نام گنیا جاندہ سی مکہ دے جڑے امیر سے انہاں امیرہ میں ایک آپ دا نام بھی آمدہ سی چونکہ مکہ دے سردار سی تے خانہ کعبہ دا متولی سی آپ نے سبیرے ہویا دے سارے نے بلایا انہوں نے کہا کہ میں اپنے پتر عبداللہ دا رشتہ کرنے جانا ہے تو تسی میرے نال جاؤ کہ انہوں نے جی جاواں گی سارے اکٹھے ہو گئے تھے نال اپنے پتر عبداللہ نے بھی نال لیا تو چل دے شہر مدینہ ٹور کے بھئی مدینہ کیسا ہے تو جواد نہ بولو سبحان اللہ شہر مدینہ جو ٹوٹے تو چل دے آپ مدینہ والے کو پوچھا بھی اتنے کو گھر ہے جس تا والی وارث جڑا وہب بن عبد مناف ہے اسی ان دے گھر جانا وہ ایک نے دسیا کہ آگلی ٹاپ کے دوجی تیجی اور چوتھا کر جاؤ تے وہ وہب بن عبد مناف ہے وہ چل دے وہب بن عبد مناف کے گھر دے سامنے جا کے دروازہ کھڑکایا اچھی بات نہ بولو کہ سبحان اللہ بھئی تو ہاڑی بڑی ڈیلی سبحان اللہ اچھی بات نہ بولو سبحان اللہ نبی جی دے دادا جان فرماتے جا کہ میں دروازہ کھڑکایا اندروں آواز آئی کون انہاں کہ جی تھی خانہ کعبہ دے سردار ہیں مکہ دے سردار تے خانہ کعبہ دے متولی ہیں جلدی وہب بن عبد مناف نے دروازہ کھولیا تے مہمان نوازی کی تھی اندر بٹھایا تے مہمان نوازی کر کے آپ عرض کرتے ہیں پاپا جی انہاں سفر جو کر کے آؤ پینڈا کر کے آؤ خیر کن جائیو انہاں کہ جی گالے کہ وہب بن عبد مناف تیری بیٹی جڑی آمنہ نا اندہ میں رشتہ اپنے پتر عبداللہ لے لینا ہے کیا تو سے رشتہ دیو گے تے وہب بن عبد مناف جڑے سی نبی کریم علیہ السلام دے نانا جان انہاں کہ جی بابا جی انہاں پینڈا کر کے آمنہ آج بھی تو ہاڑی کل بھی تو ہاڑی اوتھے نکاح ہویا نکاح جو ہو گیا تھے یہ اپنوں رخصتی ہو گئی اسی طرح واپس جو شہر مکے چ پہنچے کو میں نہ طرح اتریا اس تو بعد نبی کریم علیہ السلام دادا جانا فرماتے ہیں کہ پتر عبداللہ انج کر بتھیرے دن ایمیں گزار لینی تینوں پتہ ہے اپنا تجارت کا کام ایک ملک تو دوجے ملک آپ سامان لے جانا ہوتا ہے کہ آج جڑا قافلہ اپنا جا رہے ملک شام اے مکے تو قافلہ چلدا سی تو ملک شام جاندا تے تسی انج کرو کہ پتر آ قافلے دا سردار تو بن کے ٹر جا تے قافلے والے دا ایک دا خیال رکھی تے نال اپنا ایک کام بھی چلدا رہے گا تے عرض کیتی کہ بابا جی میں اپنی بیگم کو اجازت لے لوں آج دے دور دے اندر بیگم نے مشورہ کرے تو لوگ پتہ ہے اے تو بڈھی دے تھلے لگے اوہ مشورہ کرنا بھی ساڈے میرے نبی دی سنت بھی یہ اندر رکھے سنت بھی یہ مشورہ کر لینا چاہیے گھر بہیا نال چونکہ میاں بیوی ہوندے نے آپس میں مشورہ کرنا بھی چاہیے
تے آپ نے فرمایا پتر کر لے. آپ چلے چلے حضرت سیدہ آمنہ کو عرض کی کہ آمنہ، فرمایا آمنہ میں چلے آما ملک شام 3 مہینے جان لگنے 3 مہینے آن لگنے کچھ دن اساں اوتھے بھی گزارنے جی تو کمے تے سی ٹر جائیے. انہاں کہ جی تو ٹر جایا جدو قافلہ مکیوں چلے آتے رستے دے اندر چلنے رات دا ویلا تے مدینہ مسجد چوندا ہے. ملک شام تو پہلے اور مکے تے درمیان شہر مدینہ ہوندا ہے. قافلہ چلدا جدو شہر مدینہ کو لگیا نا تے رات پہ گئی تے آپ فرماندے نے قافلے والے تسی ایتھے ٹھہر جائے تے میں جاندی بار اپنے نانکیاں کول ہو لواں. اچھی جواب نہ بولو سبحان اللہ. میں اپنے سہریاں کول نانکے بھی اوتھے نہیں سہرے بھی میں سہریاں کول ہو لواں. تے آپ فرماندے نے کہ میں چلدا گھر ٹر گیا. اس سے ہی رات آپ فرماتے ہیں میں نے بخار ہو گیا. اس سے ہی بخار کی حالت اندر نبی جی نے ابا جان حضرت عبداللہ دا وصال ہو گیا. دنیا تو ٹر گئے. اپنی شہر مدینہ چ قبر انور بڑھائی. شہر مدینہ یہ پیغام چلدا مکے گیا. نبی جی نے دادا جان فرماتے ہیں میں کھانا کا پتہ دعا پیا کرا تو دعا کرتے ایک نوجوان دوڑتا آیا. عرض کی بابا جی تسی دعا پہ کر دے ادھر تہاڈا پتر عبداللہ دنیا تو ٹر گیا. آپ کو لوگ ہم نہ بولیا نہ گیا. اب دعا جلدی پورا کیتا تے اپنے بیٹے گھر آئے. جدو کھڑا ہے حضرت سید آمنہ فرماتے ہیں لا تبلا تو میں اڑی کا بھی کرا اور میرا بولا آ جائے. ظاہری بات ہے انسان اڑی کوندی عورت اڑی کوندی کہ میرا میاں ہے. آپ فرماتے ہیں کہ میں اڑی کا بھی کرا تے ادھر نبی جی دے دادا جان چلتے آ کے میرے سر انور تے ہاتھ رکھ کے فرمایا کہ پتر کہڑیاں اڑی کا بھی کرنی. عرض کی بابا میں عبداللہ دی اڑی کا بھی کرنی. اپنے فرمایا کہ پتر جس عبداللہ دی تو اڑی کا کرنی ہو عبداللہ دنیا تو ٹوٹ گیا. آپ رون لگ تو شہر مدینے والا مو کر کے عرض کر دے عبداللہ میں نے تسی کہنا سہارے چھوڑ گیا جی. ایک گھر وچ فرد ٹر جاوے تو بیٹا میری وہ خالی لگدا ہے. یہ آنکھوں تو میں شعر پڑھا تو جواب نہ بولو سبحان اللہ. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دادا جان فرماتے نے بیٹی آمنہ کنیا اڑے کا کرنی ہے. عرض کرتے بابا میں اپنے عبداللہ دیا اڑے کا کرنی ہے. فرمایا نہیں بیٹی آمنہ جنے عبداللہ دیا اڑے کا کرنی ہے دنیا تیرے آئے نہیں جائے اور دنیا تو ٹر گئے. شہر کی فرمانا کہ ٹر گئے. اجڑی وسدی اگلی بدریا میں گھٹ دیتی جدیارا. حضرت سیدہ آمنہ فرماتے آنے میں مدینے والمو کر کے عرض کتی عبداللہ آ جاؤ میں نو کہتے سہارے چھوڑ گئے ہو. نبی جی دی امی جان حضرت سیدہ آمنہ فرماتے آنے میں دن بھی رونی ہوں میں رات بھی رونی ہوں اور میرا عبداللہ آ جائے اور میرا عبداللہ آ جائے. آپ فرماتے ہیں دن رات جو رلی سانا ایک دن روندے میری اکھ لگی تھی ادھی رات دا ویلا ایک سونا جا بابا میری خواب وچ آیا. اچھی جواب نہ بولو سبحان اللہ. آپ فرماندے نے روندے ادھی رات دا ویلا تھا بابا خواب وچ آیا تو مینوں آ کے کہندا کہ آمنہ تینوں مبارک ہوئے تینوں مبارک ہوئے. حضرت سید آمنہ ایک بابے والے ویکھ کے فرماندے نے بابا جنہاں خامت دنیا تو ٹوٹ جاوے انہوں مبارکہ تا نہیں دی ہوندی انہوں تو اللہ دا حکم آکی دا ہوں تے بابا تو سے میں مبارک کھا دی دین لگے جی. اس بابے نے حضرت سید آمنہ والویک کے فرمائے آمنہ کی ہویا جی تیرا خامت عبداللہ ٹور گیا تینوں اللہ جانے جی پتر عطا کرے گا جندہ جاگ بھی ذکر کرے گا تے رب بھی ذکر کرے گا. جس کا نام محمد ہوئے گا اللہ تمہیں چھنے جا پتر عطا فرمائے گا. یہ آپ فرما دیں یہ انج کر کے نا وہ بابا ٹور جان لگا. میں نے اشارت دے کے ٹور جان لگا کہ میں جاندی بارے پوچھے بابا ٹور چلیں 10 چلیں جاندی بار اپنے میں دستے تسی ہوندے کون ہو بابا جی تسی ہوندے کون ہو. تے مڑ کے آپ نے فرمایا بیٹی میں آمنہ سمجھی میں روح انسانیت باپ آدم آیا ہوں.
आके पैगाम दिता थे आपने फरमाया कि अल्लाह तुम्हें चंद दे पुत्र अता करेगा क्या कि सके दिन होया ते आप फरमा दी ने ये और जो मेरा बेड़ा से ना घर से उनके अंदर मैं चलती सन तो पहले छोटे छोटे पत्थर थे आप फरमाते ने पत्थर ते पैर रखे थे पत्थर जहरी बात इंसान चुभते नहीं आप फरमाते जो कमली वाले का नूर मेरे पत्नी अदब के अंदर मुंतकिल होया ना आप फरमाते ने वो जेड़ा ये पत्थर सी ना मैंने पत्थर लगदे ही नहीं सी जेड़े पत्थर सी वो मैंने पत्थर लगदे नहीं सी आप फरमाते ने पत्थर बड़े नरम हो गए ते मैं पत्थर वाल मुखातिब होके कहनी कि पत्थरो तुहानू की हो गया तुसी बड़े नरम लगदे जी तुसी मैंने पत्थर लगदे नहीं जी आप फरमाते ने यही आवाज आंदी होगी आमना हाल तक सोना आया नहीं जदों आवे बड़े बड़े पत्थर मोम हो जाणगे बड़े बड़े पत्थर दिल मोम हो जाणगे हजरत सैयद आमना फरमा दिए थे ओ महीना गुजरिया दूजा महीना तीजा हता के 9 महीने जो गुजर गए ना लंबी गल हो जाएगी आप फरमाते हैं कि जो वलादत का टाइम करीब आया जिन्ना सोने की वलादत नाल प्यार करते उतना हाथ बुलंद करो तो ऊंची आवाज ना बोलो सुभान अल्लाह वो महीने गुजरते जो तो कमली वाले दी वलादत का टाइम करीब आया बात मौलवी आखते ने कि नबी करीम अलैहिस्सलाम की वलादत का जो टाइम करीब आया सी ते हज़रत सैयद आमना फरमाते ने मैंने तकलीफ महसूस हुई 365 मूवी जो कुछ रहने वाले हो गुज़ारे मदीना मस्जिद जाने वाले हो एक गल याद रखना मौलवी आखते ने कि नबी जी की अम्मी जान तकलीफ महसूस हुई नबी जी की अम्मी नूं तकलीफ नहीं सी वो जेड़ा तुहाडी मेरी तकलीफां वंडण वास्ते आया वो भला अपनी मां की तकलीफ किंज बर्दाश्त कर सकदा सुभान अल्लाह हाँ इन्ना मैं पढ़िया कि आप फरमाते ने मैंने महसूस होया सी की होया सी महसूस होया सी कि बच्चे दी वलादत दा टाइम बिल्कुल करीब है आप फरमाते ने रात दा वेला मैं सोचा भी कोई दुनिया की आम औरत भी होवे ना जो बच्चे की वलादत का टाइम बाबा जी करीब होए ना तो उदों अमानी गवानी ने कोई ना कोई औरत भी आ जाती होर नहीं तो कोई बच्चे तो रोटी दाई तो पिंड की जरूर ही आ जाती जो तो कोई भी ना आवे ना कोई पिंड की दाई तो जरूर है आप फरमाते ने मैं हैरान कुछ भी नहीं आप फरमाते ने इंज मेरे अख पे हिजाब आया पर्दा आया आप फरमाते ने थोड़ी देर बाद अख खोल गई इंज वेख्या मेरे वेड़े के अंदर 4 लंबे कद वाली औरतां खड़ियां इंज सामने आप फरमाते मैं हैरान रह गई उन्होंने पता एक बात यकदम बंदा कोई आ जाए दरवाजे बंद हो अंदर वेड़े दे कोई आ खड़ा हो जाए यकदम बंदा अखां खोले तो बंदा डर जाता आप फरमाते मैं वेख्या भी ये कौन है मैं कह जी आमना परेशान ना हो सुभान अल्लाह उन साडे मर्तबे ते मुकाम तो बथेरे ने लेकिन इस वक्त असी अपनी किस्मत ते नाज कर दिया अल्लाह ने सानू तेरे पुत्र मोहम्मद दी दाइयां बना के भेजा जे नबी जी दी अम्मी जान फरमादियां ने थोड़ी देर गुजरी ते मैं अख बंद की अख खोली ते एक प्याला नमूदार होया आप फरमाते ने हदीस पाक दे अल्फाज में तवज्जो मेरे बल करनी आप फरमाते ने एक प्याला मेरे सामने नमूदार होया आप फरमाते ने मैं गौर नाल देखिया ते उस प्याले विच दूध पिया नजर आवे आप फरमाते ने मैं उस इतना प्याले ने चुकिया दूध पी लिया थोड़ी देर गुजरी सोना आ गया कुछ जवाब ना बोलो सुभान अल्लाह हुन कबूलियत दी घड़ियां तू जवाब ना हुन बोलो सुभान अल्लाह नबी जी दी अम्मी जान फरमाते हैं थोड़ी देर गुजरी बच्चे दी वलादत दा टाइम आ गया बच्चे दी फरमाइश नहीं मैं बेखे रात दा वेला मेरे बेड़े च पूरी नूर है मेरा बेड़ा नूर वाला नूर हो गया जे शहर की फरमाना के नूर अजली चमक गया गायब अंधेरा हो गया नूर अजली कमली वाला आ गया था सवेरा हो गया हज़रत सैयद आमना फरमा दिया ने मैं कमली वाले ने अपनी गोद को उठाया है अल्लाह का कुरान फरमाने का दे जा
جوان بولو سبحان اللہ آپ فرما دیں سونے نہ انج میں چکے نا اپنی گود وچ آپ فرما دیں سونے وال ویکھی جاواں اتنا سونا سبحان اللہ مرحبا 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 علی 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 آپ فرما دیں سونے پر ویکھی جاواں اتنا سونا میں یہ اپنا بیٹا پہ ویکھی تو روشن ہو گیا اگلا جملہ توجہ آپ فرما دیں رات دا ویلا تے بیٹھی اپنے بیٹے تے انج کر کے میں نظر اٹھا کے دیکھا تے او ملک شام ہے سبحان اللہ اچھی جوان بولو سبحان اللہ ملک شام کو 1-2 کلومیٹر نہیں بتھیرا سفر تھی میں آپ کو سن پہلے دست کے لیے اتنے دنوں دا سفر تھی آپ فرما دیں کہ انج کر کے دیکھا نا تے او ادھر سونے دے چہرے پر ادھر دیکھا تے او ملک شام دے مکان نے تے رات دا ویلا مینوں نظر سونے دے چہرے نال پے اوندے نے سبحان اللہ اے نبی جی دی امی جان تہاڈا میرا کوڑ ہو سکدا ہے نہ نبی دی امی جھوٹ بول سکدی نہ نبی دا ابا تے نہ نبی تے نہ سبحان اللہ اے گل یاد رکھنا جڑے لوگ آکھدے نے کہ معاذ اللہ کہ نبی جی دی اما جان تے ابا جان ایمان تے نہیں سی ان آپ دوست میں تھوڑا جملہ تو ہنو دے سکتا تاکہ تسی اگر دسن جو کہ ہو جائے بینا سے اے برتن ہے نا اے برتن اندے چ اسی پونا ہوئے دودھ اندے چ آ جائے گندگی دا چھٹا گویا آ جائے گوپر آ جائے یا پیشاب دا چھٹا آ جائے کیا دودھ تسی پاؤ گے تسی پتہ کہ انہوں دوبارہ دھو کے لے آؤ یہ مینوں پاک کر کے لے آؤ اندے چ اسی پاک چیز پاؤں وہ پہ توہانوں میں رب نے اتنا عقل دیتا ہے پیشاب دا چھٹا آ گیا برتن پلیت ہو گئے ایسے نے دھو کے فوراً پھر دوبارہ پاک کر کے پاواں گے یا توہانوں میں رب نے اتنا عقل دیتا ہے کہ او جنے رب ان اللہ علی کل شیء قدیر ہے جڑا ہر ایک چیز نوں پالن انہوں نے نہیں پتا کہ میں اپنا دو جہاناں دا سردار نبی حضرت سیدہ آمنہ کی گود وچ بطن اترے چ رکھنا کیا کہ آمنہ پاک نہیں ہوے گی وہ بھی یہی تنا بس 2 سیکنڈ منٹ دے کلپ سن کے آج اپنے عقیدے نو برباد کری جان والے کسی دے پیچھے لگ کے اپنا سنیے والا عقیدہ برباد نہ کریا دے رب کعبہ دی قسم مان کریا کرو رب دی ذات ہے کہ اللہ تیرا شکر کہ سانو سنی پیدا فرمایا کسی دے اسی منکر نہیں ہیں یقین جانیے تو ہاٹے میرے نگا عقیدہ کسی دہائی کو نہیں چکے سی سارے نبیان منن والے ہیں تے ہر نبی تے ایمان رکھنے والے بھی ہیں اسی نبی دی آگ نہیں منن والے نبی دے اصحاب نہیں منن والے اسی اللہ دے ولیہ نہیں منن والے اسی نہ بابے دے جڑے بابے دے منکر ہوئے سی نا گلاں چ گل پھر چھڑ پوندی ہے پتہ ہے بابیاں دا پہلا منکر کیڑا سی توجہ جڑا بابیاں دا منکر ہوندا مسلمان نہیں رہا اے جڑا شیطان سے نا شیطان یہ تمام فرشتیاں ملائکہ دا سردارہ تے انہیں روح زمین تے رب دی عبادت کی تھی انہیں روح زمین تے رب دی عبادت کی تھی کہ اللہ نے جدو فرمایا کہ اے میرے بندے نے سجدہ کر میرے بندے نے چوک ادب کر ان مان سی اپنی عبادت اے توجہ بھئی اے جڑے بستر جو کہ اپنے انسان بس مان ہے رب تے کہ اسی بڑی عبادت کرنے کوئی عبادت تے مان نہ کریا کرو پتہ نہیں تہاڈا میرا وضو بھی ٹھیک ہے کہ نہیں تہاڈا میرا پاک ہونا بھی ٹھیک ہے کہ نہیں اب تسی اسی وہاں میں تریڈے سجدے دینے پتہ نہیں کہ رب دی پاک باری قبول ہے اسی قرآن مجید پڑھنے پتہ نہیں ٹھیک پڑھنے کے لیے میرے رب جانتا ہے جنہوں اپنی عبادت تے مان انہیں جنت نہیں جانا اور جنہوں رب تے نبی دی رحمت تے مان انہیں جنت جانا انہوں نے کہا جی میں بابے نے کوئی نہیں مننا اللہ فرمایا جی بابے نہیں مننا ہے تو میرے بل تیرا کام کوئی نہیں اللہ فرمایا قیامت تائیں تیرے تے لعنتاں پوندیاں راسیں جیڑا تیرے نال رل جاسی اندے تے بھی لعنتاں پوندیاں راسیں او ویکھ لو جیڑا بابیاں دے خلاف ہویا او سیانے آکھدے نے جدوں ماہ رمضان شریف دا میں ویکھو نا حدیث پاک وچ جدوں ماہ رمضان شریف دا مہینہ شروع ہوندا شیطان نوں بن لینے ہیں تے جدوں ربیع الاول شریف آیا انہاں نکاح پھرا جیڑا او بھی بجا پیا لے لیا یعنی کہ پتہ ہے جڑا بابیاں دے خلاف بجیا جاندا ہے یہ بھی دینے چ رکھیا جی آکھیا جی کہ ایتھے تاں اسی بابے دے خلاف ہو لواں گے لیکن لگ پتہ نہیں جانا اج بندے آتے دیکھ مر گیا مردود نہ کچھ بھی نہیں دیکھو نا جڑا مر جاندا نا او بھی انسان مردا بھی نہیں قبر وچ جیوندا پے نہ سکدا
قبر وچ تسی اسی بھی جیندے نا یہ تو نبی اکدر تو ماذا لگے دنیا تو ٹر گیا اور نبی گیا نہیں ظاہری پردہ فرمایا اسی بھی قبر جائیے تے اسی بھی قبر چ رہو گے تے زندہ رہو گے بندے آکھن بھی قبر چ کیویں زندہ رہو گے حدیث پاک نہیں پڑھی تہاڈے میرے نبی نے فرمایا فرشتے نے قبر چ آ کے کہنا کہ من رب کا تیرا رب کون ہے او بھئی جیڑا بندہ مریا ہوے اس سوال دا جواب کیویں قبلہ دے اون دے کچھ حرکت ہو سی زبان ہو سی تے اپنے سوالاں دے جواب دے سی او گلاں لمبیاں ہو جان گیا سونا نبی جدوں دنیا تے آیا اللہ دا قرآن کی فرماتا ہے میرے ول جیڑی چیز تہاڈے ول آئی ہے اون دے بارے رب دا قرآن کی فرماتا ہے نبی جی دی امی جان کولوں کسی نے پوچھیا کہ تسی کینوں جنم دتا تے کملی والے کولوں کسی نے پوچھیا کہ سونیا سارے تو پہلے کیڑی چیز نوں پیدا فرمایا تو جواب نہ بولو سبحان اللہ پڑھیے رب دا قرآن تو جواب نہ بولو سبحان اللہ اللہ فرماتا ہے میری طرف جڑا تہاڈے والے آیا جے رب دا قرآن فرمانا کہہ دے جا اقم من اللہ فرماتا میری طرف تو ہاڈے والے نور آیا جے نبی جی دی امی جان کو پوچھا گیا نیامنا تو کینوں جنم دیتا جے آپ فرماتے نے خرج منی نور میں ایک نور میں جنم دیتا جے حضرت جابر فرماتے نے میں کملی والے کو پوچھا سنیا کہنا ہوتی ہر چیز نالو پہلے رب نے کیڑی چیز کو پیدا فرمایا جے آپ فرماتے نے اول ما خلق اللہ نور ہر چیز نال پہلے کیڑی چیز نوں پیدا فرمایا سونے نبی فرمایا ہر چیز نال پہلے اللہ نے اپنے نور وچ میں محمد دے نور نوں پیدا فرمایا سبحان اللہ کملی والے دنیا تو تشریف لے آئے پھر بہاراں ہو گئی بڑی طویل گل ہو جائے گی آخری صرف میں ایک دو گلاں سنا کے اس بعد اجازت ہوئی جواب نہ بولو سبحان اللہ سبحان اللہ تھکے بیٹھے ہو جڑا نہیں تھکے وہ ہاتھ بلند کر کے جواب نہ بولو سبحان اللہ انجی سمجھو کہ 11 بج کے 18 منٹ ہو گئے تقریر ہونی شروع ہوئی ہونی جواب نہ بولو سبحان اللہ یہ تسی سبحان اللہ گھاٹا کی تے 2.5 گھنٹے تو میں پکی تقریر کر جانا نہیں تو میں نہیں پتا جے تسی سبحان اللہ بولا جی کہ میں 10-15 منٹ تہاڈی دھیان چھوڑ دینی چکو مڑی بندے کدے متھے لگڑا ہوندا ہے تے کچھ بات نہ پھر بولو سبحان اللہ نبی جی دنیا تے تشریف لے آئے کملی والے جو دنیا تے تشریف لے آئے تو نبی کریم علیہ السلام دے آن دے نال اے جڑیاں سمندر تے پانی چ مچھلیاں رہن والیاں سی اے ادھر اڑ کے اے جاندے تے ادھر اے جاندے ایک دوجے کو پوچھدے نہیں خیر تے انہاں کی یہ کیوں خوشیاں مناندیاں پیاں انہاں کہ جی او سونا آ گیا تے آ جڑی جنگل دے جانور سی نا انج کہہ لیے کھوتے جانور جڑے سی مشرق مغرب اے پجتے ترکتے ایک دوجے نوں آکھدے نے خیر انہاں کہ سونا جو آ گیا یہ پتہ نہیں جنگل دے جانوراں نوں پتہ لگ گیا سی سونا نبی آ گیا اج تے پتہ نہیں وہ چلی چکن والے نوں نہیں پتہ لگدا نبی آ گیا سی اچھی بات بولو سبحان اللہ ایک بار ہور ہاتھ بلند کرو تے اچھی بات بولو سبحان اللہ حضرات دے وقارے اور سارا نبی آیا جانوراں نوں پتہ لگ گیا ساڈا نبی آ گیا جے شہر کی فرماتا ہے کہ کملی والا آ گیا ساڈے نبی دے بوہے تے گیا وہ کدے خالی نہیں ملیا ایک گل تانوں عقیدے دی سنائی دی نبی کریم علیہ السلام واسطے ہر ایک بابے نوں اس گل دا پتہ ہونا پہلے بھی میرا کملی والے واسطے جدوں ابو جہل تے ابو لہب نے کنواں کھدایا نا
ਤੇ ਕੰਬਲੀ ਵਾਲੇ ਇੱਥੇ ਗੁਜ਼ਰਨਗੇ ਤੇ ਇਸ ਟੋਏ 'ਚ ਡਿੱਗ ਜਾਣਗੇ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਖਾਂਗੇ ਵੀ ਇਹ ਤੁਸੀਂ ਨਾ ਇਹ ਪੱਥਰ ਮਾਰਿਆ ਜੇ ਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਬਾਤ ਲਾ ਕੇ ਇਹ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਣਗੇ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਕੋਈ ਬਦਨੀਅਤ ਦਾ ਐਲਾਨ ਕਰਨ ਵਾਲੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਰੱਬ ਦਾ ਦੱਸਣ ਵਾਲੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਜਦੋਂ ਰਾਤ ਤੋਂ ਘੁਮਾ ਉਠਾਇਆ ਗਿਆ, ਸਿਆਣੇ ਗੱਲ ਕਰਦੇ ਨੇ ਝਟਕੇ ਲੋਕ ਬੈਠੇ ਆ ਵੀ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਟੋਇਆ ਖੱਟੀਏ ਤੇ ਬੰਦਾ इतना तो पता होना किसी वास्ते टोया खट्टी ते बंदा आप डिगदा ते अबू जाल पता की आख्या ये विच देख पवे तुसी पत्थर मारने उन आखना मैं अबू जाल तुसा को नहीं मरनी तुसा पत्थर थरे पत्थर तुसा मारी रखना उन्हें कहा जी ठीक है ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨੌਕਰ ਨੂੰ ਮਾਲਿਕ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਪੈਂਦੀ ਉਹ ਵੀ ਸਿਰਦਾਰ ਨਹੀਂ ਉੱਠਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਲਕਾਂ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਪਈ ਉਹ ਅਬੂ ਜਾਲ ਜਦੋਂ ਵਿੱਚ ਡਿੱਗਾ ਨਾ ਤੇ ਲੋਕਾਂ ਰਾਤ ਦਾ ਵੇਲੇ ਪੱਥਰ ਮਾਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਉਹ ਆਖੇ ਮੈਂ ਅਬੂ ਜਾਲ ਹਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਵੀ ਇਹ ਤਾਂ ਗੱਲ ਹੋਣੀ ਨਹੀਂ ਪੱਥਰ ਤੇ ਪੱਥਰ ਨਹੀਂ ਹੋਇਆ ਅਬੂ ਜਾਲ ਹਾਲੋ ਕੇ ਹਾਲ ਹੈ ਉਹਨਾਂ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਮੈਂ ਅਬੂ ਜਾਲ ਉਸ ਦਾ ਤੁਸੀਂ ਆਖਿਆ ਵੀ ਉਹਨੇ ਆਖਣਾ ਹੈ تو صحیح ہے بھئی گل بڑی 50 سال عقیدے دی انشاءاللہ جیڑا نبی دے بوے تے آ جائے یا نبی نے بلا لوے اون کڈن واسطے نا ایک ویلی ہاتھ کیتا خو تھلے پہ جاوے توجہ پٹو کیتا تھلے خو ہور تھلے ڈبل کیتا خو ٹرپل کیتا خو تھلے پہ جاوے اندروں آواز ابو جالا کیا بھئی ہن کچھ نہ کریا جے نہیں تے میں تھلے زمین تک آ جاواں انہاں کہ مڑ تانوں کیویں کڈی انہاں کہ ہن او نبی نو بلاؤ سبحان اللہ بات نہ بولو سبحان اللہ جے بھی گل چاس آوے تو بات نہ بولو سبحان اللہ اے ساری گل بنا سے بھی سکاوا صاحب سن کے نہ کی بلا اینڈ والا جڑا نا لفظ سننا نا یقین جانے بڑی چاس مینوں ہی بڑی چاس ہوندی تو میرے تو ود کے چاس ہونی انشاءاللہ تو بات نہ بولو سبحان اللہ سبحان اللہ آپ فرماندے نے میں بیٹا کملی والے ابو جال انہوں نے گلیا بھی جاؤ سونے نبی نے بلا کے انہوں نے کہا جی وہ آ جائے گا ابو جال انہوں نے کہنے لگا تسی جاؤ وہ ضرور آ جائے گا ہن چلدے سونے نبی تے بوے تے آ گئے عرض کیتی سونے جے تسی نہ آؤ تے ابو جال مر جاسی مک جاسی سونے نبی فرمایا خیر کی ہویا ہے عرض کیتی سونے تیرے واسطے ٹویا پھٹایا سو آپ ڈگ پے تے ہے مردا پیا تسی نہ آؤ تے بچدا نہیں سونے نبی فرمایا چل ٹور چلنے اچھی بات نہ بولو سبحان اللہ یار ایمان نال دسیا جے جیڑا ساڈے نبی دا دشمن ہوئے او صدن تو سونا نبی واگ جاوے عاشق رسول صدن تو سونا نبی نہیں آوے گا سبحان اللہ اے دیکھو نا عقل دیتی رب نے سوچا بات سمجھن واسطے نو استعمال کریا کریے بھئی ابو جال دا بلاوا آیا عرض کیتی سونے آ جاؤ تو چل دے کملی والے ہن اگے گئے لوگ سارے پیچھے توجہ نہ جملہ سونا نبی این چلدا او حکومت جتے ابو جال گیا انج ویکھیا ابو جال نے انج سونے والے ویکھیا سبحان اللہ تے اندروں بات ہی سونے کٹ لے مر جاواں گا ختم ہو جاواں گا توجہ اور جتھے رسے پونے پٹو پونے سب کچھ جواب دے گئے ہوتے تو ہاڑے میرے سونے نبی نے ہاتھ پایا سبحان اللہ کچھ بات نہ بولو سبحان اللہ حضرات دیوتا نبی کریم علیہ السلام دے دیوانے جتے ہر چیز جواب دے گئی کملی والے نے جو کر کے کھوج ہاتھ پایا جے کھوج کتا پہ ہوتا ہے کملی والے نے بچال نکالے آجے پڑھ کے زمین تے بارے رکھے آجے تینو سو پینٹ جرین والے ہو جامعہ گزارے مدینہ چکان والے آؤ میرا چملہ زین کرے آجے مینو ایمان نہ دسے آجے جیڑا دشمن نو کھوج نہیں دین دیتا او اپنے غلاماں نو توبہ کے قدم نہیں دین دے گا شہر کی فرمادا کہ صدا و صدا آخری شہر تے مل کے تے آوانا بڑھ کے صدا و صدا رب تیرا گوارا یا حق لگ کر گا
قبر چیچا سے آ جائے گی شہر کی فرماتا کہ میٹھا میٹھا پانی ہے کتنا مدنی دینا جی حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلى عليه یا رب العالمین یا ارحم الراحمین اے مالک و مولا تیرے محبوب دے غلامہ نے حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب اور بھائی سخاوت صاحب بھائی جاو صاحب انہوں نے تیرے محبوب دی سناخانی اور بیانات سونے انداز نہ لمحہ صاحب کیتے
اور جتنا یہ نوجوان بزرگ آ کے تیرے محبوب دی محفل شرکت کی تھی محبت نال بہ کے نے سنی ہے اے اللہ انہاں سارے دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبولیت شرف نصیب فرما یا رب العالمین یا ارحم الراحمین اے مالک و مولا چیئرمین چچا غلام عباس صاحب اور اندے بچے بھراواں نے مل کے جڑا محبوب دے لنگر دا اہتمام کیتا ہے اے بھی اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما کیونکہ انہاں دے اہتمام دے نال انتظام دے نال یہ سب مل جل کے سارے اکٹھے ہوئے رب دے قرآن دی تلاوت بھی ہوئی ثنا خان مصطفیٰ بھی ہویا اور اللہ تے محبوب تا پیغام تر تک پہنچے ہیں انہوں نے اہتمام کیتا ہے تاں سے سارے مل کے بیٹھے ہیں اور سارا سنیا بھی ہے سمجھا بھی ہے اللہ تعالیٰ مزید سارے نو عمل دی توفیق عطا یا رب العالمین انہاں دے رزق حلالت وسیع برکت عطا فرما اور انہاں نو ہر آفت مصیبت بلیات تو بچا آن والی مصیبت صد کے پاک ملا دے دور فرما اے اللہ جتنا دوست باپ آ کے مٹھے محبوب دی محفل وچ حاضر ہوئے انہاں سارے دے دلاں دے نیک مقاصد نیک حاجتاں سب دیا پورے چا فرما اے اللہ تیرے درد سوالی بن کے بیٹھے تیرے محبوب دے نام دا وت گائی بیٹھے اے اللہ انہاں دے خالی جھولیاں اپنی رحمت دے نال بھر دے یا رب العالمین اہل محلہ اہل علاقے ملک پاکستان دے خیر فرما اے اللہ جڑی سیلاب دے وچ زدگان ہیں مصیبت وچ مبتلا ہیں پورے پاکستان دے اندر اے اللہ اپنے محبوب دی محبوبیت دا واسطہ ہی انہاں دے سارے دے ہاتھ تے رحم چکر میرا مولا نہ سا تیرے امتحان دے قابل نہ تیری سزا دے قابل ہے پر مولا محبوب دی محبوبیت دا واسطہ محبوب دی آمد دے صدقے حضور دے جمعے دے خوشی دے صدقے اے اللہ اسا دے ہاتھ تے رحم چکر میرا مولا رحم فرما انہاں مصیب زدگان دے اندر انہاں مصیبتاں دور فرما اور جنہیں سیلاب زدگان دے اندر فوت ہو چکے انہاں دے درجات بلند فرما اور جڑے اس وقت پریشانی حالات کے اندر رونا دے ہوتے بننا دے ہوتے پائیں اے اللہ انہاں دے حال تے رحم ساڑیا اوہی ماما بھیڑ جڑے گھر تو کدی باہر نکل دی ہوں باپ پردے دے اندر آج رونا دے بیٹھ میرے مولا انہاں دی لاج رکھ لے تو تے ایسا محبوب بھیجی ہے انہاں دے آمن تو پہلے جب اللہ ماں صبر کرنے بیان تو زندہ بچے نہ رو کیتا جاندہ زندہ چلا دیتا جاندہ زندہ دفن کیتا جاندہ پر صدقے آمن دے لال تو حضور دی آمن صدقے سارے کا مرد گئے اے اللہ سے تو راج اس محبوب کا واسطہ دینے ہیں جڑے ملک بحالی وچ انہاں دے حال تے رحم چکر بے شک مننے ہاں زنا کھوری وچ بدکاری وچ شراب کھوری وچ ہر برے عمل ساڈے وچ پر مولا یار سب کے کرم چکر ساڈی او زبان نہیں جڑی تیری بارگاہ میں کوئی بولی ہے کوئی منگی ہے اس قابل نہیں نہ اے ہاتھ دعا دے قابل ہے ساڈے اعمال ایسے ہو گئے کردار ایسے ہو گئے پر یا اللہ تو تے مالک ہے تو تے کریم ذات ہے اور 70 ماہوں تو زیادہ پیار کرنے والا ہے اے اللہ اپنی ربوبیت کا واسطہ محبوب کی محبوبیت کا واسطہ ساڑھے ہاتھ رحم کرم فرما ملک پاکستان دی خیر فرما تمام عالم اسلام دی خیر فرما بیماران شفا عطا فرما بے روزگار نو روزگار عطا فرما اے اللہ کسی کو آسرا کسی بات کا مولا ہمیں آسرا ہے تیری ذات کا الہی تو آسان کنی مشکلات طفیل محمد علیہ السلام اے اللہ کشمیر برما بالخصوص فلسطین والے مظلومہ کی مدد فرما سارے مل کے دعا کرو میرا مولا قبلہ اول دی حفاظت فرما اے اللہ قبلہ اول دی حفاظت فرما انہوں نے ہاتھی رحم و کرم فرما اور بالخصوص آخر دعا ہے اے اللہ ملک پاکستان دے حال تے رحم چکر اے اللہ ماشاءاللہ پوری دنیا دے تیرے حضور دی آمد دے جشن تیرے محبوب دی آمد دے گلیاں دے وچ بزاراں وچ رونقاں لگیاں ہوئیاں اللہ دے گھر لوگ سجائی بیٹھے گھراں نوں سجائی بیٹھے تیرے یار دا ذکر خیر کر دے پھر اے اللہ محبوب دے ذکر دے صدقے کرم چکر محبوب کے ذکر خیر دے صدقے سب کے جھولیاں خالی بھر دے الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ